کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کل وی او ہن رلے اج وی نے رلے، دل نہ منے جیندا نال میرے چلے، دل نہ منے جیندا نال میرے چلے، رلے ستا سونے یاراں نوں وی کھاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ سہرا محمد دا سید صدیق غار تو مزار تائیں آقا دا رفیق، غار تو مزار تائیں آقا دا رفیق، میں صدیق دا مقام سمجھاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ آقا دے بستر تے حیدر سلا کے، اپنے حبیب نو جگ تو لکا کے، اپنے حبیب نو جگ تو لکا کے، تیری جھولی دے وچ میں سلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ چنوں سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق تکے نیناں نوں جھکا کے، لیکن صدیق تکے نیناں نوں جھکا کے، ہووے شک جے میں غار تے لے جاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ رب سہیں انہاں تے او رب تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی، باقی سب کچھ تبرہ بازی، میں قرآن کھول کھول کے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ جس نے نبوت دا ہے بھار چایا، اوکھیاں چڑھائیاں چڑھ غار تک آیا، اوکھیاں چڑھائیاں چڑھ غار تک آیا، او سواری تے سوار میں دساواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ چنہن محمد ستارے صحابہ، جان تو ود ہن پیارے صحابہ، جان تو ود ہن پیارے صحابہ، میں صحابہ تے جوانی وار جاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا،
میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا فاروق سیندی دعا دا جواب اللہ دا ارشد انتخاب اللہ دا ارشد انتخاب میں تے نعرے عمر دے لگاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا